रूफ फुट इजस रिमास। अगर मैं सतरस कौन नजर पे है दो फुट, या मेरे सतरस कौन कहीं नजर पे थे दो फुट, या मैं भी बेग से सतरस कौन नजर था, ये सब मसला गलत। या इस मसल बोल मत इस आखलाई सूवी साइज फिर, लेकिन तो अच्छा कौशल मानक होता तैयार करता से मानक है नजर पन्ने शर्म का हस्पून पीतन या बेग ने इसको पीता अल्लाह गोड़ कश बेग इसको शर्म का हराम द्रावे नजर। अगर बे थी नो पे नो फुट वजू यस नजर पे और नो फुट वजू तस यस को नजर पे, और अगर मैं पन्ने सतस को नजर पे तो फुट न वजू, बल्कि इमाम बुखारी ने कनवान कई मत कह कि ये तुम वजू कर गसूल करो तम पा नो नजू वजू करने जरूरत सोन कशिर तो क्या करा कतन कह मज खाम गए वजू फूटना मज कह सोन कशिर वन अगर मैं सतर खुलिया यजार खोलन योर डबो खोलन योर कटो योर वजू फुट वजू चुन यूत कमजोर। अगर सारी पलो तो नंग कर बह कमर मन नंग तो फुटने से वजू कह अगर तुम शर्म का वुचक तुत पे ना वजू फुटना से कह मसल मे तुम चाम यम जन वह जहन मन नान कड़ू जहन मन कड़ू आ शटन कि यह बमार आज हदीस मा थो नाव अ शक बमार शैतान अच्छे ना ना वलहान क्या वलहान से यह तवे कर शक बोत यह कस ये काउज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम यह दूर कर शकन मन भी दिव्यू तुम यह बड़ा मज कुछ कशीर मन से सठा बोड़ कस मजा ये ठीक पलो लग कर पलो लग कर मस पलो लग तु गसल सवजू हाँ अगर वजू फुटमुत तेल गए अलग कर लेकिन ये कल वजू मौजूद तुम पलो लग तो यम लग तु तुद वजू क्या बरकरार वजू से तथा फुटान कहन कशिर खाम पुन वजू फुटान वजू फुटान कह मे बस नो दिस घंटा कथ समझ पूर कस वजू तरीका क्या यह गुर तसली बस गो कस बुजर बस सहल लेकिन तूत अनी लूठी तीन कहीं कुछ मस बह दिसा अक्सर लूकन वजू ही गोर तरीक वन बहुत तेज बहाल तेल लगे घंट मे बराबर तो घंट से गशी बिहन कुछ जाए तुम वो अक्सर बुत चल प्रण लूक समझा तथ कनान यह कशर जहन मन नान प्रण उलमा प्रण बुजुर्ग यन पे एसी आए अस पज कथ समझा अस तना पे टैंट स टैंट मूजूब हेक समझ लूक प्रण लूक समझा तुम वनान ये पेट ये मस खसान ये पेट बोन तो ये कन फेज पे हम वन प्रण कन फेज पे तुम वो आज वजू छलान वजू कर बुत छलान ये बहुत रोज आम तौर पर खुशक क्या रोज यह कन फेज योत बराबर छल योत वजू अगर ना यप आब वो कहन वजू गो ना कह वजू ये गई ना नमाजे गए तल कर तो ट्राई किम अस मज ये अत त्रोम पीठ वो त्रावान ये कन खबर वोत योर अत या ये अहमियत सान क्या त्रावान अत त्रा तुल फिर मे वो तो कल कज कर आब सो मैं तुम थोड़ा बहुत समझान खुद कस तमस आब गि पु गगुर मंगुम कथ मस अत वो मुश्क मा ये नसि सोद बोर आब अ क्या तरफ फिक्र मुश्क आव अत कल कलकज असल पे कर लोग पता कस मजात बदलो कह परेशानी ये अथन मे सो बोर अ लगे पता अ वो रंग मज मुशक अत मा वो गगर मा परेशानी आसान गगुर हे कप सुन बोर तो गु कुछ ब्रोट तक अत मा पता चल लगान कहन नस्त आब तु लदान तुम पता यह नस्त आब क्या यह नस्त लदो आब यह बाजत नस्त लदन आब आब लदो यह मस अत मल मा यह मल कुमलान त्रे फिर क्या करना से पत मल नबर कड़न वन नस क्या खिन दन ये पूर पे नस साफ गई ये वो नमाज मे खड़क अदी से नमाज मे सुकून मल कहर थे कथ मे अत गए नमाज सुकून तुम वो यूत जल्दी से वजू कर नस तुद मल नान बह दिसाल तुम कन मसा
چھتس کران کانم کور یت کنا دت کن یہ چھ مسا مسا چھ کان ات بری اونجے پور گخر دی مالما یگم کدر سگا کور سیر یہ پچھ یم سے نٹھ سے یہ پر گخر دی کبر یہ پر دی ائی تو اپر ما مال تلوس کوس کنا ات کان وز نتیج کیا کو چل چل اس چلا وچ حدیث ما شامت حدیث ما شامت سو حدیث تو مشہور یا تلسا وین تو اکس انسان چھ گھر برہ کن پکان نہر آب نہر ہر جائے بوز مز حدیث سو سے کر پانچ پھر تفس سران تمس روز مال حدیث مز مال روز مار روز شوری چھ وہی پھر کران دو سران کوالی مال تمہنے چھ تو مال کار روز ایس یوزن کران چھنا سکو چھ کران سچو شور وزو گزل کران شور ان پیٹ کران شور ان نماز پران اس کو چھ پرے اصل ادا ہی سے مال دور اصل سے اہمیت ہے کہ میو نبی پاس میں خلال کران کیا اس کا نا خلال خلال کیا مطلب گو ہوں جن کن جائے مارو یوز خلال یوتی آب آتا ہوں چھو تو ہے السلام علیکم ورحمۃ کس یہ ہمیں سلام کہتا لاز میو نبی اگر انما الامالو بلیا تو اچھو لیات کرنا اس گنے اس کا سلام کرنا کرنا چھے نیات کچھ نہیں امام چھے نیات کرے مقدر السلام علیکم نمان السلام علیکم ورحمت اللہ باس میں واپس پس نمان کرنا السلام علیکم ورحمت اللہ اچھو اس کا لس تعلق ختم بھی اس رب سے تعلق وہ جوڑو میں تو اسے بھی تعلق یوزر مقتدی پید کن چھے امی چھے کرن دشنے کر السلام علیکم ورحمت اللہ کمان از نیات نپیر اگر اپر امام اس امام سے نیات اسے کرے پیر اور یہ خور پن پی نیت السلام علیکم ورحمۃ اللہ امس مقدم سہتن نیت کر بے کرنی کہ تل کران چاہ زان نیت اس یہ نیت ہے کہ کشیر مز ختم کیا گو تس ویا تس کس مقدم پرساد اک دہ دس ہے امس زنی موت خامت تو امس طلاق گم یہ عدت گزارت یا دپن جب سے نیا کشمیر بنا ہے یہاں کا عدت ہی ختم ہو گیا سوچ اس سنت ختم کس کرت نیت تھی ورنہ ایمانداری سان سلام جن کران چیز دشن کھوور اس گن چھا اس نیتا کان بہ سلام کر نہیں کرتے بالکل یہ کس سلام کرے اس کرے وہ اچھا کن زاشت تنہا نماز پڑھے تس گن نیت کے نمون یت مجھ فرشت موجود السلام علیکم تو اگنی کر نظر السلام علیکم نیت چھ کر یہ نیت سنس مس خراب تو یہ ماس کان تیوت مسا تو پرچن لائق پرچو تو تجربہ جواب گوس یا فرشتہ مس ہاں اسے کرے یوکن پھر السلام ات کر ات سچ سے دس سلام سے کہ نیت اس یہ نہ سے تیز نہ سے نماز کمزور کر نیت چ ہر موڈس پٹ اس کرے کیا کرے ہر موڈس پٹ نیت کرے ہر سٹیج پٹ نیت کیا کر تو وچھو نیت چ اس کران یا اچانک آوے مسئلہ تو کرے اس کی بیٹھو تھوڑا ٹرائی چ کرے تو شو تنا نماز کرا فنا ات پر السلام علیکم نمن کرو سلام کمن جمعہ میں آج دیگر پڑھو اس ات کرو کمن سلام نیت کرو کمن اس یہ بن نیت ان کھم گئے سلام کس کر اس یہ ان سلام اس عقل سے نہ سوچ السلام علیکم ورحمۃ اللہ نیت کیا کہ اس امام دو گڑ نیت بچور کرنا کہ تم اس کا پتہ میں کیا کر امام شین واپس بوس خدا سے تعلق بوس تو چنمو تعلق وہ سب کہ میں تو یہ مسلمان مسلمان اسلام کے کیا کرنا کہ السلام علیکم وسلم کہ تو سم کیوں میں اس کر السلام علیکم ورحمۃ سروج کر السلام علیکم ورحمۃ اللہ خیر یہ زبن مسئلہ ام تکبیرات پرزو انشاء اور ام تکبیر پڑھن کیا چھ سنت پڑھن چھ ام چھ پر صرف تکبیر تاریخ کیا پڑھن فرض لیکن پڑھو اس ہم تکبیر وار وار امام بڑھ بڑھ پتہ کوشر کر ات کیا پتہ بڑھ شروع یہ پڑھا بجا بڑھ چھ پڑھن اجازت چلیے گا بے شک ہم مسئلہ آگے کی ہاں مسئلہ وچھو یہ خون زن آو یہ رکن اس تیس کالس اس کال خون بند گیس چاہے جماعت تہ رائے چاہے جماعت تہ گیس وضو با وضو نماز پڑھنے کیا فرض با وضو پڑھنا اس وہ اگر کنس انسان ہو نسل سر تیس کال روزان کی گنڈ سے روز تک کن سات اکس انسان آسان بدل کا پرابلم آسان تم خون کنٹنیو پکا تم پکا خون کنٹنیو پکا سی بسا دند کڑو تک ڈاکٹر پتہ تمہ رکان بچار خون سیود سیود
کیتن پرون اس کڑا اس رازا اس سے توی تو رکا یہ خون آج ان کڑا ہمو سے گمو ایم اس روت کنٹینیو ایم اس ونو اس اخر اس تہ پرارز کیا پرارز یہ جو خون رکی تس گن کر سے وضو تس گن پاس نماز لیکن اگر اس رو کنٹینیو روت کوئی ساتھ گسان تیت کم پرابلم ایم اس ونو اس وکار سے وضو پر سے کیا نماز اور نو ٹائم ایل او تو کر بے وضو سے پر یہ ون معذور اس مس معذور بن تیل انسان یل امس عذر برابر ایکش نماز ہن ٹائم اس روز برابر ایکش نماز ہن ٹائم اس یوزن نسسر یان چم تیس کال روزا ہا اگر خدا نہ خاصا کس ایز بورڈ پرابلم گئی وضو نے نماز پڑھنے کے بیان سے سولوشن کی ایل کی یہ چاہیے سٹاتس ایک ساتھ چپ کے گسا ہاں وہ چھ مسئلہ چھ یان کی اگر یم زن عزو اس چھلن چھ وضوس منز امن منز اگر موئی والس برابر تہ کانہ چیز خوشک روت موئی والس والس برابر سو نماز گو نا توے چھ ماں ون تو یل وضو کرو مے اس نا یوئے وضو کرن تو ہیچ نا ونی وضو کر نر چھ چھلی اس نر چھلن ترو آب تیسا کرا نا نر چھلن طریق چھ ات آب روڑ ات کنا کت کنا ات کنا ترو آب پت رو یہ پہلے آب رٹو ات کن دس ات کن تر آب ات مز فائد فائد یعنی کہ آب گسان کم استعمال دم مس وال ات کن چھ یل ات کن پھر اپوشن ڈریکشن مز یہ مس کیا گھ کھڑا ات وی تل آب تل آب تو حدیث مز آمت اگر کنس وج آ لگت یہ وج نژن گڑت ات ووت تل آب کن مستورا تس وج ٹائٹ وج امس گڑت یہ نژن وج ات گھ آب تل وات اور سہ چیز اس زن آبس دس نمہ تین واتن کی سمہ تین سوٹ ضروری تھو تل اد بس وضو اس نکھ مثلا بہت مثال امو ون الفی یہ الفی تیز ات واتی آب ال یہ تھو تلن گڑت اد ترو اس آب اگر کنس لرت رود امس وضو گا اس زن یہ کرو امس مز گلوز لاگ پریشانی ات سیت کار کیا کر گلوز لاگ لیکن اگر امس لوگ امس وات نت جائے آب کی تہ و الفی بوڑ بار چیز اگر شمع ٹک رود شمع ٹک شمع ٹک تین دن آبس تل وات وضو گو شمع ٹک تر تو یل سہ موٹ میل اس زن ہت مز تر لیڈ مز کت مز اگر سہ گئی خوش سن دن وات عام پینچ میل دن وات عام پینچ میل سے رکاوان سہ میل اس زن خوشک گھت آبس دی کت وات سمہ تین کی تم سن وضو گا درست الفی ہند سوال کہ الفی ولفی اگر لج پلوس یا یت کر پلوس نا امہ لج یہ ضروری تھو تلن اور تم پہ یت آب وات اد ہی آب وضو انسان کر سن حضرت روغن کر روغن کر روغن معمولی آج بڑ خطرناک روغن آمت یہ سمہ لگان یہ نوان بتھ آب تل وات امس گڑ تھو تلن یہ اور تم پہ یت آب وات اد ہی نماز پڑت اگر نا ضروری اس تلن مشک خود اگر اس کرو کیا استعمال اس مسواک کرو اس مسواک سی ہن ساری فائدہ اس حاصل آج اس ٹوتھ پیسٹ لوش کر ٹوتھ پیسٹ استعمال ٹوتھ پیسٹ منع کی لیکن مسواک ز مقصد اخ گو دندن ہن صفائی اخ دندن ہن بیس لکر اس ٹوتھ پیسٹ سر گھن تم سر گھن دندن ہن صفائی لیکن مس اس ہم فائدہ کمک مسواک تن فائدہ ون پتہ وچو کیا دلیل ساروی کھو کرو غور اچھا نقصان تھی بہ ون منع بہ ون حرام یل تھی مس یہ کرو کت ٹوتھ پیسٹ سہان تھی دندن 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 اس زن یہ زو یہ گھان اندر یہ زو سی تولیا ہش باسا تولیا یہ کر پھر کن چیز فورن جذب تہ ترو صابن سہ برو اس مز دس گکر دون ترین منٹن یہ پی اڑان کت پہ زی پہ زی یتھے پی پہ زی کر یہ جذب اس جذب ہم کر بہرحال یہ صابن گھس میادس مز یہ وات فائدہ کی نقصان ات مقابل اگر مسوا کرو یہ نقصان ہک گھت اس کرو وقتی طور پر کچھ سات ٹوتھ پیسٹ حرج کیتن لیکن رواج دمو اس سی طریقس اس طریق ہو اس حضرت نبی پاک تحت مجھے کیا تھے فائدہ چاہے تم فائدہ سائے عقل مز یہ یا مت یہ مسوا کرو استعمال اور اس گھر نماز یہ کیتن بلکہ حدیث میں شنگی یہ تھی اور شنگن یل تھوت ہو تو تس گرن تھی بلکہ حدیث مجھے مسلم روایت حضور علیہ السلام آج صدیقہ یتھی کر آسان
گر آسا آسا ہن گڈ کیا کران مسواک مے چھ کس مسلمان سے کات کریں مے چھ عیال سے کات کریں اد گشن مشک آسن حالانکہ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دہن سڑا پاک تو صاف یہ صرف تعلیم چاند یہ مسواک سے زند علم اللہ والے کریا وی زند اگر اس بیت کرو انشاءاللہ کوشش مسواک کیا کرو زند توش کیا فائدہ والے انشاءاللہ چلے بیجا کی اہن حظ مے ید ون عبادت کت کا کر مے ہر کن خدا خدا صاحب وچان اگر یہ تصور ہاں حدیث مانچن کر کن علماء چھ بنا یا ٹھہر سے یار میرا سر سے مجھے اللہم اعنی علی تلاوت القرآن و ذکری کا و شکری کا و حسن عبادت کی یہ چھن اس گرن آمود کی یہاں کہ اس کن ساتھ دعا لیکن یہ زیو زیو چھجت سے چھ چھجت زیو چھوئی کام صرف زیو چھالیں پتہ بنا کرو با ونی دے دے پتہ چھولو سے بوت آر دیتو تھمبا پٹھن پٹھ دے گا گوڑا چھ چھالون بوت بچھون یہ پیر ماں مال کن جائے ایتی آس کرن تصور کر جو ربا قرآن اس مچ آمود محشر اس مز آسن اید روی چمکان اید آسن کرہن سیا قرآن منا وجوہ یوم علیہ غبرہ ترحقوها قطر اید آسن بوت وجوہ یوم مصفرہ ظاہکت مستبشرہ اید بوت آسن چمکان اید آسن بچیر کراب بوت ربا مشول میں ظاہری طور پر بوت یہ زر محشر میں ایڈ بوتھ آسان خراب ایڈ آسان اصل بچے دعا کرا یوم تبیض وجوہ و تسود وجوہ ربا یم دو ایڈ کرین آسان بوتھ ایڈ آسان سفید میون بوتھ بنے سے روش تلس بزوک چکارا کر یہ تصور کر اگر نہ پارک تھی کی دن اگر تصور کر میون بوتھ گیسے کیا گسن چون بزوک کیوں بنیا تصور کن آئی تھا کن دماغ تھوئی چطروت آتس آ ونو میں کتکا برکا تلس آ جائے کر تصور تو قرآن میں پورمس قرآن ماشاءاللہ کیا دین یہ تھا چوری تاون یہ پہ و اما من اوتے کتاب ہو بشمانی فیقول یا لیتنی لم اوتے کتابی ہائے ہائے رزلٹ آشے نا آوڑ گمت وہی آشے ہڑتا لے چالان یا او یا لیتنی لم اوتے کتاب ولم اقزما ولم ادرما میں آشے نا پتہ حساب ممکن یا لیتنی کانت قاد ہائے میں گسے جانمر کی بوچائی نہیں رزلٹ ربنا نانا یہ چل خودو رٹیو نیتا آمان زد فغلو گنیو نیت ثم فی سلسطن ذروا سب اون سران پس لکو ستت گز زیش ہانک رن مز گنیو نیت ٹھوکن جانا مس یہ غز یزن کس یزن کوری اتمن نامال آیام تو چک وزو کران ایچ تصور کس اخرت یہ دی کیا کرن راوکار یہ دی وانا اللہم آتینی کتابی بیمینی وحاسبنی حساب یسیرا اور بعد میں دیتا دشن داتس من نام ہے آما اور بے حق دن دس گرن میں کیا آسان ہی سا آتا چھلا کرک تصور گوس سو چکو ماشا رمضان موجود رما دس گرن یل نام ہے آما بگر آو بگر سے کیا میشی کم آتا چھلن یہ بناونو آتا ام چیزو مستحق یہ گیسے دشن آتس من کیا پڑھ کرن تلاز جس گرن اتکانا چھلک سے تصور آتا چھلا یہ گوت بوچ سے کھوڑ آتا چھلا سے اللهم لا تطني كتابي بشمالي ربا ولا من وراء ظهري ربا مديزن كورات من نام يا امالك بديزن پيت كني كيت تصور كوكن كو يشن زي زيشت مانن كي اگر تصور يوت سے کر زات جو کافمس ماش تم بعد کیا شو کرانس کال چھو نہ چلا مسا کر ات کیا ونا قیام حدیث کر یاد قیام کے دو آسن کہ نفر رب سن عرش کے سایہ ستن کران کاتما چھو معاشر کے کات کا نقشہ موقع تلس بوچ تو یہ چون یہ وضو کرن کوتا ربس کوتا پڑھنا چون دل سے کس لگے وکنس ربس جن ضروری الفاظ یاد کر اس تصور یاد کر پس اس کنن کرا مسا کنن کرا مسا تلس کر کیا چا اللہ مجعلنی من الذین یستمعون القول فیتب ربا یہ کن بوزان دو ہز مکر چیز گبت کیا وان راما باقی چیز ربا مکر میں کان صاف مین کام اسے صاف کریں بگش نے میون وہ بنا تو میون کان ام چیز کو مستحق یہ گسے رس رس کت بوزی یہ گسے غلط کت بوزن کی یوزن رس کت گسے بوزن یہ تات پر دیجے میں پت عمل کانو تے اگر ام نیت ام اراد یہ سوچ نہیں کر سکنا مسا
وَنَنِ ژٕ کَر گۄڈٕ پِن تِم تِکیٛازِ ہیٚرِ چھِ پُلِس راتھ بۄن چھِ جہنم اگر اللہ تعالیٰ بُجھِن ؤسِتھ پیوٚو سُہ کوٚت گوٚو اگر ژٕ یِہوٚے نیتٕے کَرَکھ تصوُرَے کَرَکھ پَنُن دٔچھُن کھۄر چھَلَکھ تَلہٕ حظ کوٚت گوٚو وُضوٗ کیُتھ بَنہِ پَتہٕ چھَلہٕ سُہ کھوٚر کٮ۪تھ دۄہ کوٚر اللہ مجہِ الزمبی مغفوٗرا وسایی مشکوٗرا و تِجارت یِلن تبوٗرا رۄبا وٕچھ مےٚ لاسٹ کھۄر چھَلُن کیٛاہ چھَلُن لاسٹ کھۄر چھَلُن چھِ میٛٲنۍ گُناہ کَر تہٕ معاف تُلُن کَران چھا أمِس آسہِ کیٛاہ فٲیدٕ کُچھ نہٕ پَتہ اَسہِ فٲیدٕ ٲسۍتَن یا نہ ٲسۍتَن پَتہ رۄبا مےٚ چھولمَے یہِ چھِ شرم گژھ سُہ یہِ چھِ اِنسانَس واریاہ گُناہ کَرناوان دِچھَکھ یہِ گژھِ روزُن کَنٹرول منٛز کَنٹرول نٮ۪بر گژھِ نیرُن اور بیٚیہِ چھُس بہٕ شیطان وسوَس ترٛاوان چھِ وسوَس ہٮ۪کان کیٛاہ دوٗر تَلہٕ حظ یہِ چھا کَران کانٛہہ پَتہٕ چھِ آمُت لاسٹَس منٛز اَکھ دۄہ سا چے تو کٔمِس وُضوٗوٕکۍ آبٕکۍ کھڑا چے تو کیٛازِ مےٚ کوٚرمَے نٮ۪بر رۄبا نیٚبرِم پاک أنٛدرِم چھِنہٕ تَگان مےٚ پَنُن ڈوٚم چھَلُن پَنُن وۄنۍ چَمَے بہٕ پَنُن کیٛاہ ترٛیش دامَن نیٚبِن ہُنٛد تَلہٕ حظ کۭتیٛاہ لُکھ چٮ۪وان چھِ گۄڈٕ چھِنہٕ چوٚن لایہِ سون آبَے آسان کیٚنٛہہ چھِ ییٚمہِ سۭتۍ خبر کٔژ بٮ۪مارِ گژھان کیٛاہ تَوَے گژھِ وُضوٗس خٲطرٕ کیُتھ آب گژھان آسُن یُس صُبحس چوٚن لایِت گژھِ شفٲیی وَلا دَینَن اِلا اَدیٖت وَلا قرضَن اِلا اَدیٖت وَلا مَیتَن اِلا غفارت وَلا اُسن اِلا یسرت وَلا دالن اِلا یدیٖت وَلا حاجتَن ہی لَک رِزَن اِلا قضیٖتا یا رب اے اللہ ییٚتہِ چھِ یِم مسجِد بَنیمٕژ اے اللہ سٮ۪ٹھاہ مُشکِل حالتَن منٛز بَنیٛاو یہِ مسجِد اے اللہ یہِ چھِ چانہِ فضلہٕ سۭتۍ بَنا یہِ مسجِد اے اللہ یِم یَتھ مسجِد ضروٗریات چھِ اے اللہ غبی خزان منٛز کَر پوٗرٕ اے اللہ غبی خزان منٛز کَر پوٗرٕ اے اللہ یہِ مسجِد تھاوُن آباد اے اللہ یہِ تھاوُن آباد اے اللہ یہِ بَناوُن دیٖنُک مرکز اے اللہ یہِ بَناوُن دیٖنُک مرکز اے اللہ یِمو اے اللہ گَرَن منٛز یِم پریشٲنی تِم کَر دوٗر اے اللہ یِم زَن صحت رنٛگ پریشٲنی تِم کَر دوٗر یِم بیمار تِمَن کَر شِفا اے اللہ یِم بیمار تِمن کر شِفا اے اللہ یِم گُزریمُت تِمن کر مغفرت اے اللہ یِم زِندٕ تِمن کٔر ہدایت اے اللہ عالمِ اسلامس کر حفاظت اے اللہ کٔشیٖر ہِنٛدۍ مُسلمان کر حفاظت اے اللہ آمیٖن کرن والٮ۪ن کر حفاظت ربا مسجِدس منٛز یۄس یہِ حاجت تس تہِ روا ربا یۄس یہِ مُشکِل تس کر آسان یۄس یہِ پریشٲنی ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں بیل کے آئیکن پہ کلک کیجیے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفکیشن آپ کو مل جائے